الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا من سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم سبحان الذي أسرى بعبده ليلا صدق الله مولانا العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما درود شریف پڑھی سب حضرات الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا محبوب رب العالمين وعلى آلك وصحابك يا سيدي يا خاتم النبيين انتہائی واجب الاحترام بزرگوں، دوستوں، نوجوان ساتھیوں، ماہ رجب شریف تا بابرکت مہینہ مسلمانہ دی طرف جلوہ فگن ہو چکے ہیں۔ اللہ رب العالمین ماہ رجب شریف دیاں مقدس ساعات دیاں پروقار بہاراں سمیٹنے دی اللہ تعالیٰ توفیق نصیب فرمائے۔ ماہ رجب شریف جڑا مہینہ ہے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے معراج شریف تا مہینہ ہے، اور زیادہ تر لوگاں دی چہریاں تے مسکراہٹ خوشی اس واسطے ہوندی ہے کہ ایدی نسبت جڑی ہے زیادہ تر ماہ رمضان شریف تے نال جڑی ہے۔ ماہ رمضان بڑی برکت والا مہینہ آ رہی ہے، تو اس ماہ مقدس کی 26 تاریخ نو رب العالمین نے اپنے پیارے حبیب صلی اللہ علیہ وسلم نو لا مکان دیا بلندیاں تے بلا کے اپنے دیدار تو نوازیا سے۔ معراج نبی دا صلی اللہ علیہ وسلم مختلف حصیاں دے اندر خطبہ علماء محققین بیان کر دینے۔ معراج دا معنی عروج، معراج دا معنی سیڑھی، معراج دا معنی بلندی، جیڑی بلندی اللہ تعالیٰ نے حلیمہ دیا بکریاں چارن والے محبوب نو عطا فرمائی، نبیاں بچ بھی اللہ نے عطا نہیں فرمائی۔
حالانکہ نفس نبوت دے اندر تمام نبی برابر ہیں، لیکن حسن، کمال، درجات، معجزات وچ اللہ تعالیٰ نے سرکاری مدینہ صلی اللہ علیہ وسلم نو فضیلت برتری عطا فرمائی۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم دی ذات والا صفات سر دے والن تو لے کے پیراں دی ناخنا تک حضور سراپا معجزہ نے، اور جس طرح سرکار امام الانبیاء نے، سارے نبیاں دی امام نے، کریم آقا دی معجزات وچوں یہ معجزہ معراج جڑا ہے یہ سرکاری کائنات دے تمام معجزیاں دا سردار معجزہ ہے۔ سرکاری کائنات دے معجزہ معراج نو ہی مان لیا جائے تو میں سمجھنا بہت سارے اختلافات جڑے نے وہ ختم ہو سکتے ہیں، جڑی امت وچ پائے جاندے نے، مولویاں نے الجھا کے رکھ دیتا ہے۔ صدقے دل دے نال سرکاری کائنات صلی اللہ علیہ وسلم دا واقعہ معراج سنیا جائے، پرکھیا جائے، پڑھیا جائے، تسلیم کیتا جائے تو کئی ایسے مسائل نے جنہ دا فیصلہ نہیں ہو سکیا، ذکر معراج وچ ہی فیصلہ ہو جاتا ہے۔ سبحان اللہ۔ پہلا تو اختلاف یہ کرتے ہیں جی کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم دا واقعہ معراج جڑا ہے یہ خواب دا واقعہ ہے۔ پہلی بات تو یہ ہے کہ اس گل نو تسلیم نہیں کیتا جا رہا کہ یہ واقعہ جاگدیاں بیداری دا ہے، بلکہ تسلیم کرنے دی بجائے تقریراں کیتیاں جا رہی نے کہ یہ خواب دا واقعہ ہے۔ اہل سنت و جماعت دا کی عقیدہ ہے کہ خواب دا عقیدہ واقعہ نہیں، سر دیاں اکھاں دی نال روح مال جسم، روح مال جسد سرکار بمائے جسم دے لا مکان دیا بلندیاں تے گئے اور رب تعالیٰ دا دیدار کر کے واپس تشریف لے آئے۔ یہ اہل سنت و جماعت دا عقیدہ ہے۔ معترض ادھر اعتراض کر کے دلیل پیش کردہ ہے کہ ام المومنین حضرت اماں جی عائشہ الصدیقہ رضی اللہ تعالی عنہا آپ فرماندیاں نے کہ میں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے گھر وچ جدوں آئی ہاں میں کسے رات رسول دا جسم بستر تو غائب نہیں ویکھیا۔ یہ معترض اعتراض کردہ ہے اور دلیل پیش کردہ ہے کہ ام المومنین بی بی عائشہ صدیقہ کہہ دیا نے کہ کسے رات رسول دا جسم میں بستر تو غائب نہیں ویکھیا، تو لہذا زور جسم غائب ہو یا ہی نہیں، کسے رات گئے ہی نہیں، یہ مطلب ہی گھر ہی رہے نہیں، تو جسم جیڑا آپ دا بستر تے ہی رہے ہے، ایک خواب دا ایک واقعہ ہے۔ خواب آیا سرکار نو تے معراج ہو گیا۔ یہ ہے معترض دا پہلا حوالہ کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا جسم مبارک بستر تے رہے ہے، وہ دا جواب کی اہل سنت و جماعت دی طرف جواب یہ ہے کہ اگر تسی کہندے ہو سرکار دا جسم بستر تو غائب نہیں ہویا تو کہندیا کون نے؟ ام المومنین بی بی عائشہ الصدیقہ رضی اللہ تعالی عنہا۔ اہل سنت و جماعت دا عقیدہ بھی ٹھیک ہے، مائی صاحبہ دی اور روایت بھی ٹھیک ہے۔ مولانا نو سمجھن دا فرق پہ گیا ہے، سمجھ نہیں پائے۔ مولانا بی بی صاحبہ فرماندیاں نے، اماں جی کہہ دیا نے جدوں دی میں رسول دے نکاح وچ آئی ہوں، میں جدوں دی رسول اکرم دے نکاح وچ آئی ہوں، میں کسی رات رسول دا جسم بستر تو غائب نہیں دیکھے۔ تے معراج واقعہ مکے دا تے اماں جی عائشہ صدیقہ آئیاں نے نکاح وچ مدینہ منورہ چ۔ سمجھ آئیے کہ نہیں آئی؟ معراج مکے چ ہو گیا ہے اور مائی صاحبہ دی رخصتی جڑی ہے مدینہ منورہ چ ہوئی ہے۔ مولانا تسی رخصتی مکے ثابت کر دیو، اسی نبی پاک دا معراج خواب وچ مان لاں گے۔
واقع معراج سرکار کائنات دا خواب دا معراج واقعہ نہیں ہے، جاگ دیاں بیداری دا واقعہ ہے، اور بمائے جسم دے سرکار گئے، رب تعالیٰ نو تکیا ہے، ویکھیا ہے، دیدار کیتا ہے، اور سرکار واپس دیدار کر کے تشریف لے آئے۔ قرآن کریم دے 15ویں پاری دی آغاز تے اللہ پاک نے اس سفر دا ذکر فرمایا، اور اس ذکر نو اس طرح چھیڑیا، سبحان اللذی، پاک ہے او ذات۔ بولو پاک ہے او ذات۔ اچھا گل کی کرنی ہے بھائی؟ نبی پاک دا ایک واقعہ معراج بھی ہے، نبی پاک مکے تو بیت المقدس تو لا مکان دیا بلندیاں تے گئے، گل اے کرنی سی۔ آغاز ویکھو کس طرح ہے، گل یہ نہیں دسنی سی اپنے بندیاں نو کہ میرا نبی معراج تے گیا تے ایس رستے گیا ہے، لیکن آغاز کتوں کیتا ہے؟ سبحان اللذی، پاک ہے وہ ذات۔ بولو پاک ہے وہ ذات۔ پہلے اپنا تعارف کرایا ہے، پاک ہے او اللہ۔ رب العالمین سمجھ نہیں آئی کہ اپنی پاکی بیان کی تھی، فرمایا میں عالم الغیب ہاں، مینوں پتہ ہے لوگ کا کلمہ پڑھ کے محمد معراج دا انکار کرنا ہے، داڑیاں لمبیاں رکھن گے، متھے تے بڑے بڑے محراب ہون گے، ایک ہاتھ وچ قرآن دوجے وچ حدیث لے کے لوکاں نو گمراہ کرن گے، آکھن گے نہیں جا سکدا، نہیں جا سکدا، نہیں جا سکدا۔ اسی لفظ سبحان دی مور لگا کے دسنا چاہنے ہیں جا نہیں سکیا، وہ رب لے کے گیا ہے۔ اینا دسو کہ جا نہیں سکدا کہ رب لجا بھی نہیں سکدا۔ جی تے نبی پاک کا کھڑنا میں گیا تے پھر مولانا اعتراض ہو سکتا ہے، تے جنہوں رب آ کے میں لے گیا، بولو وہ سارے بولو نا، رب آ کے میں لے گیا۔ ہن فیصلہ تہاڈی عدالت وچ ہے، تہاڈی مرضی چپ کر کے فیصلہ دے دیو، بول کے دیو کہ ذرا چس آ جائے گی، رب لجا سکدا کہ نہیں لجا سکدا؟ فرمایا میں چاہواں تے سوئی دے نگے تھانی اونٹ لگا سکدا، میں چاہواں تے پتھراں وچوں صالح علیہ السلام دی اونٹنی پیدا کر سکدا۔ تے تسی میرے نبی دا معجزہ معراج کی، ایک معراج واقعہ جڑا ہے معجزہ ایک نبی پاک دا ایک معجزہ ہے، تے جدے سراپا سر دے والا تو لے کے پیراں دے ناخنا تک سونا سراپا معجزہ ہوئے، پھر مینوں کہن دا حق نہ ہے تے ٹھنڈا موسم ہے، لیکن عشق دی گرمی وکھڑا چاہنا جدے زندگی دا ایک معجزہ مولانا تیری سمجھ وچ نہیں آ سکدا، محمد دی ذات کیویں سمجھ وچ آ سکدی؟ اللہ فرماندا میں لے گیا اپنی یاد، اور اللہ پاک نے للکاراں پا دتیاں قرآن پاک میں، فرمایا ذکر معراج بعد بھی سننا، پہلے لجان والے دیا شانہ سنو۔ خالق کائنات نے فرمایا سبحان الذی اسرا، پاک ہے او ذات، پاک ہے او اللہ وحدہ لا شریک اللہ، جس دے اندر عیب کوئی نہیں، جس دے اندر نقص کوئی نہیں، جس دے اندر کوتاہی کوئی نہیں، جس دے اندر سستی کوئی نہیں، بس پاک ذات وحدہ لا شریک ذات۔ سبحان الذی، پاک ہے او اللہ، بولو پاک ہے۔ نماز پڑھ دیا شروع کر دیو سبحانک اللہم، مینوں بھی سنا دیو نماز کیڑی پڑھ دیو سبحانک اللہم وبحمدک، پاک ہے او اللہ، پاکی اس ذات واسطے، حمدہ بھی ساریاں اسے ذات واسطے۔ ہر بندہ رب العالمین پاک مند ہے تے اسا پاک منیا رب العالمین، تینوں کس کس نے پاک منیا؟ فرمایا سارا جگ مینوں پاک منے۔ آئی باری جناب یونس علیہ السلام دی، یونس علیہ السلام کہندے نے لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین۔ حضرت پیاری آدم علیہ السلام نے سامنے ملائکہ کھلو کے اندر قالو
سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم. حضرت ملائکہ کن حضرات گرامی ملائکہ کن پاک ہے او اللہ رب العالمین تیری پاکی میرے مالکہ سی بیان کر دیا سانو اس تو علاوہ کوئی علم نہیں. لا علم لنا الا ما علمتنا اسی نہیں جان دے تیریاں تازات رو پاکیاں نے ساریاں حمدہ تیری ذات رو نے. رب کعبہ دی قسم اٹھا کے کہنا ساری دنیا رب نو پاک ماندی ہے بے عیب ماندی ہے پر میں جملہ انجا کہاں بے عیب ذات نے بے عیب رسول نو لا مکان دیا بلندیاں دے بلایا سی. رب بھی بے عیب تے رسول بھی سارے بولو رسول بھی رب بھی بے عیب تے رسول بھی بے عیب. فرمایا میں لے گیا. کوئی سائنسدان اے نہ آکھے کیویں گیا چھاتے بندہ سیڑھی تو بغیر نہیں جا سکتا نہیں جا سکتا. اللہ فرماتا ہے سائنسدانوں خبردار یاد نو بلندیاں تے لے جان والا سائنسدان نہیں ہے جغرافیہ دان نہیں ہے کیمیا دان نہیں ہے بلکہ ساری کائنات دے پیدا کرنے والا خود سبحان ہے. اللہ پاک نے سبحان دیا مورا لگا کے ثابت کر دیتا میں او ذات میری ذات ان اللہ علی کل شیء قدیر. میں وحدہ لا شریک ذاتا قادر دے قدیر ذاتا ساری کائنات دے قدرت رکھن والا میں یار نو لجا گیا میرا دیا دل لے گیا عرشہ دیا بلندیا تے اوتھے لے گیا جتھے سدرہ دراہی جبرائیل بھی نہیں جا سکتا. سادہ جواب قرآن دی اعتبا دے ہوئے گا میرا جسی ایک رازی محبتان دا نیشی ہر کسی دی سمجھ وچی آنے والا شدیہ طالب نے اتے مطلوب گیا جبرائیل سی صدی لے جانے والا بازی کہندے ملا دروازیاں تو کیویں گیا سی اس دراتے جانے والا ابر یہ تھے اکلینو تی دخلی اندری جانے والا یا جاگ دے بندے میرے نہ لڑیا دیا کوئی جانے والا یا کیا بات ہے عشق دی گرمی آجے تے پیار دینا کوئی جانے والا. رب لجان تے قادر ہے وہ لجا بھی سکتا تے واپس آج ذوالفقار صاحب رب فرمایا یا آدم اسکن یا آدم نبی نو کی آکھیا مولوی اندر نبی نو یا رسول نہ آکھو رب اندر یا آدم اسکن انت و زوجک الجنہ جنت وچ رہو آدم تو تے تیری بیوی تو تے تیری یا آدم اسکن انت و زوجک الجنت وکلا منہا راغدن حیث شئتما ولا تقربا ہذہ الشجرۃ جتھے مرضی بے روک ٹوک بے خوف و خطر رہو پر ہذہ الشجرہ اس درخت دے نیڑے نہیں ہونا اس شجر دے نیڑے وہ شجرہ کی سی ہونے محققین نے مختلف بیان فرمائے نے ہذہ الشجرہ ادھے نیڑے نہیں ہونا ہو گئے زمین تے آ گئے کتھے آئے بولو زمین تے آ گئے میرے خیال میں اچھی لگ پیا بولن ذرا میں تواڈی روایت دے خلاف ہو گئے
زمین تے آ گئے. مولانا جدو رب نے زمین تے آدم علیہ السلام ساڑے ابے نو ٹوریا ہے, زمین تے بھیجیا, اپنے نائب خلیفے نو فرمایا ہے کہ چلو تانوں بنایا ہی زمین واسطے سی, فی الارض خلیفہ, تانوں زمین دا خلیفہ بنایا سی. رب کیڑی سیڑھی تو لایا سی؟ ستے آسمانہ تو اتے جنت ہے. تے اللہ پاک نے کیڑے راکٹ تے بٹھا کے ساڑے ابے نو ٹوریا سی, کیڑے پرزے تے آئے سن, کیڑی گڈی تے کیڑی لاری تے بہ کے آئے سن. مولانا کوئی فیصلہ تے کر دیو, کیڑی سیڑھی تے آئے سن؟ اللہ فرماندا ہے اوے عام کو ہمیں حماقتہ نہ کرو, جے میں آدم نو جنت وچوں زمین بغیر سیڑھی تو لگیا, بغیر سیڑھی دے میں زمین تے پیش سکنا, میں حلیمہ دے دلارے نو آسمان دیا بلندیاں تے لجا بھی سکنا تے واپس لیا بھی سکنا. رولا نہ پانا, اعتراض نہ کرنا, ایویں چپ کر کے نہ بیٹھ جانا, اپنے عقیدے دا اظہار پیار دے نال کریا جے. جانے جانے والا یا اور میں اسے عنوان تے اگر لگا روان تے سارا موضوع میرا ادھر ہی لگ جائے گا. اللہ پاک نے فرمایا میرا یار جے اپنے اندر چال مارے تے میں آج جناب ابراہیم واسطے اد گزار کر سکنا. فرمایا یا نار کونی بردم و سلام علی ابراہیم. حضرت پیاری ابراہیم علیہ السلام تے اد گزار کر سکنا. حضرت پیاری اسماعیل علیہ السلام اگر چھری دے تھلے آ جان, اللہ پاک فرمائے جبرائیل جنت پہ چلا جا, سونا دیا جہانور لے کے حضرت پیاری اسماعیل دی جگہ تے لٹا دے. فرمائے جے چھری دے تھلیوں میں اسماعیل نو بچا سکنا, تے جے جناب یوسف علیہ السلام 7ویں کوٹڑی وچوں دوڑن, میں حضرت پیاری یوسف علیہ السلام دی واسطے میں 7واں کمرہ تے 6واں 5واں 4تھا 3را 2 ہر کمرے دا تالا توڑا سکنا, دروازے کھلا سکنا وا. ایویں من لو میں عرشہ تے یار نو لجا بھی سکنا, واپس لیا بھی سکنا وا. سبحان اللہ. میں لجا بھی سکنا تے واپس میں لیا بھی سکنا. منو ویکھو تسی لجان والا کون ہے؟ ہن ویکھو نا ہر بندے دا, ویکھو نا خطیب بعد وچ آیا, پہلے رکھن والے سن, خطیب بعد وچ آیا ہے, پہلی انتظامیہ ویکھی جی مولوی رکھیا کنے ہیں. اللہ فرماندہ یار دا موجزہ معراج دا انکار کرنے والے ہو میں لے گیا. اچھا ارشد رضوی تقریر کرے نہ بندے آندرے سبحان اللہ سبحان اللہ کی آندے نے سبحان اللہ. حافظ عبدالرحمن نعت پڑھے تے لوگ کی آندے نے ماشاءاللہ الحمدللہ. کچھ نہ سرے تے انہ للہ, کچھ تے ہوئے گا نا, جواب تے ہے نا کوئی نہ کوئی مجمع تے بیٹھے. ارشد رضوی تقریر کرے سبحان اللہ. اگر قاری صاحب قرآن پڑھن, قاری معظم صاحب قرآن پڑھن تے بڑا سونا پڑھن تے لہن داؤدی نال پڑھن تے چاس کرا دیں تے مجمع کی آکے بولو مجمع کے اندر سبحان اللہ. ٹھیکیدار محمد انور نے 2.5 فٹ 3 فٹ پا دیتی ماشاءاللہ, پرتی اتے لا دیتا ماربل. میں آیا, میں امدی آثار بیکھیا, میں کیا سبحان اللہ. اگلے جمعے آیا اتے کلین بچھیا پیا, میں کیا ماشاءاللہ. یہ تو مطلب کوئی جملے ہیں نا بیک کے کہن والے. قاری قرآن پڑھے تے سبحان اللہ, مجمع آکے ارشد رضوی بولے تے تقریر کرے تے جناب مجمع سبحان اللہ آکے. اگر جناب کاریگر کاراگری بڑی اچھی کرے تے جناب فیکھن والے آکن سبحان اللہ ماشاءاللہ. اللہ کرے کسے بے اولاد بیٹے نے جناب مانو اللہ بیٹا عطا کر دے, اس پیار والی محبت والے انداز نو ماں بے کے آندی ہے سبحان اللہ, باپ بھی آندہ تے کہندہ سبحان اللہ, رشتہ دار بے کے آندھے سبحان اللہ, نانکے دار کے بے کے آندھے سبحان اللہ. مسجد میرا جو نبی وچ بیٹھن والی ادھر مدینہ مدینہ کرا دینا. اور جدو ماں نے آکھیا سبحان اللہ, باپ نے آکھیا سبحان اللہ, ماں دے سامنے 1 سال 2 سال 3 سالاں بعد یہ بچہ جنوں پہلی ٹورے ٹوریا یا بچے نے جنوں جناب لب کشائی کی تھی, ماں شریڑیاں بن کے آتی ہے سبحان اللہ. اور ماں دے دل وچ منگ ہوندی ہے مولا میرا پتر کدو جوان ہوئے گا, میرے ہوندیاں جوان ہو جائے تے میرے ہوندیاں پڑھ لے کے جوان ہو جائے گے تو میں منگنی کرا, میں
یہ شادی کرا میں سامنے دھولا بنیا ویکا ہوں ماں پتر منگن واسطے ٹرتی ہے منگنی کرنے واسطے ٹرتی ہے آن کے شریلیاں بن کے آتی ہے سبحان اللہ وہ بھی ویلا آ جاتا ہے جدو ماں دے سامنے پتر دھولا بن کے آ جاتا ہے یار ہار پکڑ کے کھلوتے ہوتے ہیں اس ویلے ماں وے کے آتی ہے سبحان اللہ باپ وے کے آتے ہیں سبحان اللہ رشتے دار کے اندر سبحان اللہ وہ شریکہ سڑتا ہے تے اپنے دھی آتے نہیں ہولی نہ بولو چیا کو دھی آتے نہیں اپنا شریکہ سارا جناب پاوے سردا ہوئے لیکن جناب گھر والے سارے کہندے سبحان اللہ یہ مثال دیتی ہے سمجھ آجے جدوں معراج دا دھولا میرا تے تیرا نبی بنیا معراج دی رات آئی تے اچانک جبرائیل دی چیخ نکلی اللہ کریم نے فرمایا جبرائیل آج رون والی رات نہیں آج چیخ والی رات نہیں کادے واسطے چیخ ماری آ رب العالمین تے ماں ہوندی تے کہندی سبحان اللہ تے باپ ہوندا تے کہندا سبحان اللہ تے بہناں ہوندیاں تے کہندیاں سبحان اللہ یہ تے محمد دے ویر ہوندے تے کہندے سبحان اللہ اللہ دی قدرت نو جوش آ گیا فرمایا جبرائیل ماں نہیں تے نہ ہوئے باپ نہیں تے نہ ہوئے رشتے دار نہیں تے نہ ہون اگر کوئی نہیں کہندا سبحان اللہ تے نہ آ کے میں رب ویکھ کے آپ کہاں گا سبحان اللہ کی آکھیا رب تعالی نے خود آکھیا سبحان اللذی پاک ہے او ذات گولڑے دا سید ویخ دا سی پیا ہونا کیا سبحان اللہ اجمل کا سبحان اللہ او دیوانے ادھر مدینہ مدینہ کرا دیو نا پڑھو سرکار دے پیار والی نار ویا کوئی سبحان اللہ ما اجمل کا ما احسن کا ما اجمل کا ما احسن کا ما احسن کا ما اکمل کا کتے میرے علی کتے تیری سنا کتے میرے علی کتے تیری سنا گستاخی اکھی کتے جا لڑیاں گستاخی اکھی پیر مہر علی شاہ گولوی رحمت اللہ تعالی علیہ فرماندے اس صورت نو میں جانا کا اس صورت نو میں جانا کا جانا کا کے جانے جا کا جانا کا کے سچی آنکھاں تے رب دی میں شان کا سچی آنکھاں تے رب دی میں شان کا جس شان تو شان یہاں جی جس شان تو میں لے گیا معراج دا انکار نہ کرو ذات خدا دا انکار ہے اسی اکھاں میٹ کے فہم ادراک سمجھا سوچا درائیاں دی پانڈ بن کے سرکار دی بارگاہ پیش کر دیتی ہے یا رسول اللہ تسی جا بھی سکتے ہو تے واپس آ بھی سکتے ہو سوچئے تے تاں جے 2-4 کروڑ لگا ہوئے تے سانو گھاٹا پہ گیا کدے گھاٹا پہ ہے منشی نو بلاؤ مینجر نو بلاؤ ایتھے بلاؤ کیویں گھاٹا پہ گیا سانو کوئی گھاٹا نہیں سونیا رب شان دین والا ہے تینوں ملن والی ہے اسی کلمہ پڑھن والے آسا اکھاں میٹ کے یو مینونا بالغیب کلمہ پڑھے ہے اسی تے بنن والے اسی کہہ دیا جا بھی سکنا تے واپس آ بھی سکنا ہے میرا نبی جا بھی سکتا تے واپس آ بھی سکتا ہے اللہ پاک نے فرمایا سبحان اللہ دی پاک ہے وہ ذاتی اللہ کی اپنی پاکی بیان کر کے دسنا چاہنے اللہ فرمایا اسرا بے
عبدہی لیلا میں پاک ذاتا جنہیں سیر کرایا اپنے بندہ خاص لو رب العالمین سیر کرایا کدھروں سیر کرایا تیری پارک اپنے پیارے حبیب نو وکایا اللہ پاک نے فرمایا لیلا من المسجد اے مقام دیکھو نہ کتوں سیر کرائی تے کدھر نو سیر کرایا اللہ فرماندا لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى مسجد حرام تو لے کے میں اپنے بندے نو ٹوریا اللہ تو انہوں مسجد حرام بیکھڑی نصیب فرمائے پھر آکھو آمین او جگہ مسجد حرام دے وچ آ گئی ہے جتھے میرے نبی دھولا بن کے ٹورے سا میں وہ جگہ ویکھ کے آیا سمجھ لے اتھے بیٹھ کے آیا زیارتاں کر کے آیا سمجھ لگی جی لائبریری میں جا کے کتاباں کڈ کے وہ 25 علماء دے وچ بیٹھ کے اسا تحقیق کی تھی ساڈے آقا اس جگہ تو چلے سن ام ہانی دا حجرہ تے میرا نبی ٹریا تے ٹریا کتھوں مسجد حرام وچ ٹریا تے مسجد اقصی وال اے سیر جے بولو ساڈے نبی دی یہ مطلب ہے کسی جنت دی سیر کرنی ہو بھی نہ تے مسجداں وچ آیا کرے بولو مسجداں وچ آیا کرے مسجداں وچ بیٹھیا کرے مسجد وچ مزہ آوندا ہے سرور آوندا ہے پر مومن نو آوندا ہے کنوں آوندا ہے مومن نو تے غیر مومن نو تے سکون نہیں آوندا مچھلی نو پانی وچوں کڈ دیو نا تڑپ تڑپ کے مر دی تے مومن آدمی مسجد وچ آ جاندا انہوں مزہ بڑا آندا ہے حضور فرمایا کدی کدی کیاریاں جنت دیاں کیاریاں وچ بیٹھیا کرو مزے لیا کرو لذتاں لیا کرو سرور لیا کرو تاں ہی تے تانوں نیندر آ جاندی لذت آندی ہے سرور آندا ہے اکھاں بند ہو جاندی ہے لیکن یاد رکھ لو رب دی جنت وچ نیندر سارے بولو رب دی جنت وچ نیندر نہیں اللہ فرماندا ہے لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى میں اپنے بندے نو مسجد حرام تو ٹوریا ہے مسجد اقصی وال لے کے گیا مہینیاں دا سفر ہے سفر لیکن رب انو سیر کہہ کے پکاردا پیا بندہ سیر تے ادو جاندا جنوں جناب ڈاکٹر یا کڑ کے دل بیماری ود گئی ہے نو سیر دا دسیا جائے صبح سیر شام سیر زیادہ تو زیادہ ورزش کرایا کرو اے بندے دا مطلب اندر کوئی مرض لگ گیا اندر پریشانی کوئی آ گئی یار دے کول آیا پتر دا انتقال ہو گیا بھائی دا انتقال ہو گیا ماں دا انتقال ہو گیا باپ دا انتقال ہو گیا ہر ویلے جناب کونے سر رکھ کے جناب لیٹیا رہندا ہے ہر ویلے سر نیواں کر کے بیٹھا رہندا ہے ہسدا نہیں کھاندا نہیں پیندا نہیں ہر ویلے چپ چپ ہی رہندا ہے میرے کریم آقا دا کلمہ پڑھنے والے یار سوچی پہ جاندے نے جدن دا یار دا انتقال ہو گیا ہے جدن دا بیٹے دا انتقال ہو گیا ہے جدن دا ویر دا انتقال ہو گیا ہے ایدیاں لباں تے مسکراہٹاں ختم ہو گئیاں نے انہیں کھانا پینا جناب والا چھڑ دیتا ہے یہ کم ہسدا تے کم کھاندا پیندا تے بابا ہر ویلے افسردگی وچ رہندا ہے یار کہندے نے چل آ تینوں اسی سیر کرا دینے آ تاکہ تیرا دل بہل جائے باغ و بہار وچ لے کے سجن بیلی چلے جاندے نے سرکار کائنات دا کلمہ پڑھنے والے ہو دنیا دا درد لگ جائے یار سجن بیلی باغ و بہار پارکاں وچ لے کے چلے جاندے نے دل بہل جاندا ہے تے جدوں اللہ پاک نے ساڈے گناہ یاد نو وکائے اللہ پاک دے پیارے محبوب نے دل تے گل لگا دی اللہ کریم نے فرمایا محبوبا ایویں دل تے گلاں نہ لگا کے بیٹھ جایا کر سونیا آ میرا دا دھولا بن کے آ جا اگے میں انہاں دے گناہاں دے دفتر رکھ لیاں گا لب تو ہلا دی معاف میں کر چھڈاں گا سونیا لب تو ہلا دی معاف میں کر دیا ایویں نہ دل تے انہاں دی لاب ہے یا اللہ انہاں دے گناہ ہی بڑے نے بولو انہاں دے گل تے واقعی ٹھیک ہے نا جو پاپ اسی کر کے بیٹھے ہیں حضور جان دے نے بولو حضور جان دے نے نبی پاک بڑے پریشان اللہ فرمایا محبوبہ تو محبوب ہے تے محبوبہ نو پریشان اسی ویکھنا بولو نا پریشان ہونا نہیں ویکھنا چاہندے یا اللہ پھر انہاں دا کی بنے گا ہن پتہ سی نا لگ گئی پریت رب نال تے رکھ ساڈے گناہ دا دفتر اگے دیتا انہاں دا کی بنے گا انہاں تے بانگاں والے بھی ستے رہنا ارشد رضوی اگے بھی آن کے سوچی پہنے مجذوب لوگ درویش کلندر مست زیادہ تر سنیاں دے پلے پہ رہنا مولا انہاں دا کی بنے گا فرمایا محبوبہ آ
गुनाह दा दफ्तर सामने रख देंगा, इज़न दे दियांगा, काटा तू मारदा जाई, लब तुसा हला देने ने, माफी तुहाडे रब ने दे छड़नी है। असा किहड़ी तुहाडी मोड़नी है, असा मोड़नी ते है ही नहीं। आ महबूबा ला मकां दियां बुलंदियां ते आ। एक गल ते दूजी गल, बुलाया मेराज दी राती, इत्थे ही मेराज हो सकदा सी पाई जवेद, इत्थे ही हो सकदे सी सारे काम, जिथे जैतून दा तेल, इंजीर दे दाने, अगले जुमे सुनोगे तुसी, सारा निज़ाम इत्थे जिथे भुगताया ना, उत्थे ही मेराज हो सकदा सी। लेकिन अल्लाह फरमाया महबूबा आ ना, जदों दी तेरी वलादत होई है ना, जमीन आसमान नूं ताने मारी जा रहा। बोलो जमीन आसमान ताने मारता पे, कहंदा मैं अफजल हाँ, मैं अफजल हाँ, मैं अफजल हाँ। आसमान आंदा मैं उच्चा हाँ, जमीन आंदी है बह जा मैं उच्ची हाँ। आसमान कहंदा मेरे ते तारे, मेरे ते चन्न, मेरे ते सूरज, मेरे ते बुलंदियां, मैं बुलंद हाँ। जमीन ने आख्या मननी है तेरे को सारा ही होवेगा, पर गुंबद खदरा वाला इशारा करके जमीन आंदी है सुना इहो जो महबूब भी तेरे को है, सुना इहो जो महबूब भी तेरे को है। आसमान रो पिया, कहंदा रब्बा तेरा महबूब रवान ते नहीं आया, रोंदियां दी जोड़ियां च हासे पावन वास्ते आ रहा। आसमान कहता या अल्लाह तेरा नबी ज़मीना दा नबी ते नहीं है ना, इन्नी रसूलुल्लाह इलैकुम जमिया, तेरा नबी सारी कायनात दा रसूल बन के आए, सारी जग दा नबी बन के आए। जमीन कहती है मौला अगर तेरे नबी दी विलादत मेरे ते होई है, आसमाना की हो जी अजमत तू भी वखाना। आसमान ने आखिया मौला तेरा नबी रवान वास्ते ते नहीं आया, रोंदियां दियां छोड़ियां में हासे पावन वास्ते आ रही है। रब्बुल आलमीन ने फरमाया आसमाना कहना की है या अल्लाह मैनू भी तेरे नबी दी विलादत विच हिस्सा मिलना चाहिए। अल्लाह करीम ने फरमाया आसमाना फिक्र ना कर, अगर यार दी विलादत ज़मीन ते होवेगी, मेराज आसमान ते होवेगा। तेरे ते मेरे यार दे पैर लगणगे ना, तू भी फखर करी जे तेरे ते यार दी विलादत होई है, साडे ते मेराज होया है। बोलो साडे ते मेराज होया है। एक हिकमत सुन लो, फिर सुनता पढ़ने आ। ईसाइयां ने आख्या ईसा रब दा बेटा है। बोलो हजरत ईसा अलैहिस्सलाम रब दे बेटे ने। यहूदियां ने आख्या हूरां रब दियां तियां ने, हालांकि अल्लाह तियां पुत्रा तू पाक है। ईसाई आखन ईसा रब दा बेटा है, हूरां यहूदी आखन हूरां रब दियां तियां ने, बेटियां ने। अल्लाह करीम ने फरमाया महबूबा ये पहलियां कौमां रब ते बड़े इल्जाम लगांदियां चलियां गई हैं, तू महबूब है ना, आ जरा बन फब के आ ते मेराज दा दूल्हा बन के आ। ते मक्के च नहीं जाइए तो इत्थे भी मिल सकते हैं। एक तो आसमान की भी तमन्ना पूरी हो जाएगी, नाले आ ना ला मकान दियां बुलंदियां ते सज्जे खब्बे ध्यान मार के वेखा मेरा कोई कुल्ला कोठा, कोई मेरा धी पुत्र है। वो समझ आइए कि गई है, समझ लगी जी। साड़ी समझ ता नहीं है कि 3.5 लाख बिल आया गैस का, साड़ी तो समझ ता कसी पई ते तुहाडी समझ नूं की हो गया, समझ लगी जी। आ कोई धी पुत्र तेरा कोई मेरा है, नबी पाक गए सत्ते आसमाना तो उत्ते सिदरा, सिदरा तो उत्ते ला मका। इधर वेख, इधर वेख, अगे वेख, पिछे वेख। या अल्लाह तू बस अल्लाह ते कल्ला है। जिन्हों समझ आइए बोलो अल्लाह ते धियां पुत्रां तो पा के, बीवी बच्चियां तो पा के, बंगले कोठी तो पा के। अल्लाह फरमाया महबूबा से दो ही जाता वहां ते इत्थे बह के गल्लां करदे रहिए ते यहूदियां दा इतराज ते फिर फरिश्ते है ना, जाओ ना इंज लाड़ा बन के बन फब के जाओ ताइफ के बाजारा में जाके ऐलान ते कर दियो मैं एक अल्लाह नूं वेख के आया वा। अल्लाह की जात इतराज करने वाले हो, अल्लाह की जात के सरकारे कायनात आ गए आन के ऐलान कीता कुल हुवल्लाहु अहद अल्लाहु समद। अल्लाह ताला दी जात
ایک ذات وحدہ لا شریک ذات بے نیاز ذات. لوگوں نے سوال کیتے تجھے تانوں کیویں پتہ ہے؟ آپ نے فرمایا لوگوں آپ نبی آکھے گا مینوں جبرائیل دسی ہے لیکن میں یہ جواب نہیں دیاں گا میں سدھیاں اکھاں دے نال جا کے جلوہ خدا دا ویکھ کے آیا واں. ہن ساری خدائی سو گئی ہے ہن ساری خدائی سو گئی یہ عرشاں تے آ جا چپ کر کے عرشاں تے آ جا چپ کر کے گلا ہون رازن یا گلا ہون رازن دیدیاں کچھ سن جا سنا جا کہ جی کچھ سن جا سنا جا سبحان اللہ اسرا بعبدہ لیلا. رات دے تھوڑے حصے چ اپنے پیارے محبوب نو سیر کرائی تے پھر اتھوں انشاءاللہ اگلی جمعے گل کرانگے.